نبی کریم رؤوف الرحیم تحیت و تسلیم فرماند نے کئی وریاں تے کئی سالاں تے صدیاں تی کر میرا نور بڑھن تو بعد قیام دی حالت وچ کھڑے ہو کے اللہ دی تسبیح بیان کردا رہیا پھر نہیں کئی سالاں تے وریاں تی کر میرا نور نکو دی اندر اللہ دی تسبیح بیان کردا رہیا پھر کئی وریاں تی کر میں سجدے وچ رہیا جی ساریاں چیزاں بعد دیاں پہلے کملی والے دا اللہ نے ارادہ کر لیتا نور نو بنا دیتا آدم بعد وچ فرشتے بعد وچ حوراں بعد وچ جنت و دوزخ بعد وچ زمین و آسمان بعد وچ ساریاں چیزاں بعد بنیاں پہلے کملی والے دا اللہ نے ارادہ کیتا اللہ اکبر اللہ اکبر نبی کریم کل پوچھیا گیا کملی والیا اے دسو نا اللہ نے ساریاں کلوں پہلے کیڑی چیز بنائیے نبی کریم نے فرمایا اے میرے غلام حضرت جابر جی آقا فرمایا ساریاں کلوں پہلے اللہ نے تیرے نبی دے نور نو تخلیق فرمایا رسول اللہ نے خود فرمایا سب سے پہلے اللہ نے تیرے نبی کے نور کو تخلیق کی پھر اللہ تعالیٰ نے اپنی منشاء دے مطابق باقی چیزاں بناوندا رہیا بلکہ ایک واری انج بھی ہویا حضرت جناب جبریل امین رسول اللہ دے کول بیٹھے ہوئے نے اللہ اکبر 1,24,000 کم پیش نبیاں دا صحابی جبریل آدم تو لے کے کملی والے تی کر سارے نبیاں کول پیغام لے آن والا جی سرکار مدینہ سرور قلب و سینہ دی بارگاہ دے اندر جبریل عرض کر دینے کملی والے اللہ اکبر یا حبیبی یا رسول اللہ اللہ نے میرے تے بڑا کرم کیتا ہے مینوں ملائکہ دا سردار بنایا ہے زبور انجیل تورات قرآن دا حافظ بنایا ہے کملی والیا کچھ بھی نہیں سی پہلے میں سا میرے نبی کریم نے فرمایا یار جبریل بڑی گل ہے سارے نبیاں کل تو پیغام لے کے آندا رہے ہیں کوئی اپنی عمر دا اندازہ بھی ہے بھی حبیبی یا رسول اللہ کوئی اندازہ نہیں اتنا مینوں پتہ ہے جدو رب نے میرے نور نو تخلیق کیتا میں چوتھے حجاب تے چوتھی آسمان تے ایک ستارہ طلوع ہو دیا ویکھ دیا سا کملی والیا مینوں اللہ نے جدوں دا بنائے میرے نور نو پیدا کیتا ہے مینوں سلطنت تے سرداری دیتی ہے ملائکہ وچ اللہ نے مینوں اپنا رسول ٹھہرایا ہے کملی والیا میں چوتھے حجاب تے ایک تارا ویکھدا سا جیڑا تارا 70,000 سال تو بعد طلوع ہوندا سی حبیبی یا رسول اللہ پھر 70,000 طلوع رہندا سی پھر غروب ہو جاندا سی 70,000 سال غروب رہنا پھر 70,000 سال تو بعد طلوع ہونا حبیبی یا رسول اللہ میں اپنی عمر مبارک دی اندر 72,000 مرتبہ انہوں دیکھ چکا ہوا نبی کریم نے فرمایا جبریل بڑا لمبا طویل تیری عمر دا دورانی ہے ہن بھی اگر تارا ویکھے پہچان لوے گا کملی والے آپ کل کیوں نہیں جڑا 70,000 سال طلوع رہندا سی اتنا ہی عرصہ غروب 72 مرتبہ ویکھ چکا ہوا نبی کریم نے اپنے امام شریف نو پیچھا رسکایا حضرت جبریل کہنے نے او جڑا میں چوتھی آسمان تے ستارہ ویکھدا سا قسم پیدا کرنے والے دی پیشانی مصطفیٰ وچ مینوں وہی تارا نظر آیا مرحبا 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 مرحبا
مرحبا مرحبا نبی کریم دی پہچانی وچ جبریل کہندے نے میں تارا ویکھیا جبریل عرض کر دینے آقا تے وہی تارا ہے جڑا میں چوتھے حجاب تے تکدا سا سرکار مدینہ مسکرائے فرمایا جبریل سن کر میری او کوئی تارا اور نہیں سی بلکہ میں محمد دا نور سی اللہ اللہ سرکار فرماندے نے سب تو پہلے اللہ نے میرے نخرو نور نو تخلیق فرمایا جبریل کہندے نے میں تارا ویکھدا ہے اتنے سالاں بعد طلوع ہوندا ہے پھر غروب ہوندا ہے 72,000 مرتبہ میں دیکھ چکا ہاں نبی کریم نے فرمایا او تارا میں ہی ہاں معلوم ہے جدو کچھ نہیں سی خدا ہی سی اللہ ہی سی مالک ہی سی اکیلا رب سی انہیں اپنی پہچان واسطے اپنے ذکر واسطے اپنے محبوب نو تخلیق فرمایا پھر یار نو سامنے بٹھا کے کیا محبوبہ دس ہن تیرے واسطے کہ کچھ پیدا فرماواں اللہ زمین بعد بنی آسمان بعد وچ وجود وچ آئے پہلے کملی والے دا نور آئے آئے نبی کریم رؤوف الرحیم تحیت و تسلیم نے فرمایا میرے بابا سارے نسل انسانی دے باپ حضرت جناب آدم صفی اللہ نو بھی اللہ نے بعد پیدا فرمایا ہاں اولاد آدم تے اجے ہے ہی کوئی نہیں جی بلکہ اللہ تعالیٰ نے اپنی قدرت نال اپنے فضل نال اپنی مہربانی نال حضرت جناب آدم صفی اللہ نے جدو پیدا کیتا بلکہ تاریخ وچ ہوندا ہے علماء لکھ دینے کہ ساری کائنات ساری انسانیت سارے جناب اللہ دی مخلوق چرندوں پرند حیوانات کو نباتات زمینہ سات آسمانات سات جنوں انس آدم ٹوٹل یہ سارا نظام اللہ نے 7 دنوں دے اندر پیدا فرما دیتا کن اللہ کہندا رہیا چیزاں ہوندیاں رہیاں ہاں کن کیا انسان روحاں پیدا ہو گئیاں اللہ اکبر اللہ تعالیٰ نے حضرت جناب آدم صفی اللہ نو بعد بنایا پہلے کن کیا پہلے دن تو لے کے قیامت تک جن انسان بھیجڑے سن انہاں دیاں روحاں نو پیدا فرمایا تے کن کہہ کے جدو روحاں بن گئیاں ساریاں نو اللہ نے خطاب فرمایا الستو بربکم ساریاں نے جواب نے کیا قالو بلا کیا میں تو اڈا رب نہیں سارے کول پوچھے کملی والے بھی وچ آدم صفی اللہ بھی وچ موسیٰ کلیم اللہ بھی وچ یوسف بھی وچ داؤد سلیمان میں تو آنا لے ساری اولاد سب نے کیا قالو بلا کیوں نہیں تو ہی رب نامہ پارا قالو بلا الستو بربکم کیا میں تو اڈا رب نہیں قالو بلا کیوں نہیں تو ہی ساڈا رب اللہ کن کہہ کے بنایا پوچھیا الستو بربکم قالو بلا حضرت بلے شاہ قصوری اپنے انداز وچ بیان کر دینے کہ کن فیکون جد رب فرمایا تے اسی بھی کولے آسے جڑی گل ہوئی نا فلانے دیڑے فلانے جمعے والے دیڑے یا نمازاں نال میں کولی سا اے استاد بیٹھے نہ اذان دینے او جی صدیقی صاحب تسی تے نہ ہو پر میں اذان پڑھنا ہونا اس فلانی نماز دے ٹائم تے میں اٹھی آؤں اے گل ہوئی مسجد دی کن فیکون تے جد رب فرمایا اسی بھی کولے بلے شاہ کہتے ہیں اسی بھی کولے آسے قالو بلا
سکنی سنیا کوئی گنگے ڈورے ناسے اکو لا مکان سی مکان اسادا پر اسیان بتوں وچ پھاسے اے نفس پلیت پلیت چکیدہ کوئی اصل پلیت تناسے